کرن دشمن دی تعریفا رسالت جہی ہوئے، کرن دشمن دی تعریفا رسالت جہی ہوئے، پیغمبر مقتدی ہوئے، پیغمبر مقتدی ہوئے، امامت جہی ہوئے، کرن دشمن دی تعریفا رسالت جہی ہوئے، کرن دشمن دی تعریفا رسالت جہی ہوئے، جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں جاوے، جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں جاوے، دعائیاں نال بخشاوے، دعائیاں نال بخشاوے، شرافت جہی ہوئے، کرن دشمن دی تعریفا رسالت جہی ہوئے، پیغمبر مقتدی ہوئے، پیغمبر مقتدی ہوئے، امامت جہی ہوئے، کرن دشمن دی تعریفا رسالت جہی ہوئے۔